میرے سجنو، بیلیو تے بزرگو، میں ہاں لوک داستان لکھاری شاعر نذیر سلطانی تے تسیں ویکھ رہے او جی ایس سٹوڈیو۔ میرے سجنو، ساڈی اج دی داستان دا ناں اے شیر دا گرو۔ اس داستان دی فرمائش کردے نیں شیخوپورہ توں طارق محمود خان، رسولپور جٹاں توں تجمل حسین، بابا محمد اسلم رحمانی، بابا مجید، چیچہ وطنی توں حمزہ جان، اٹلی توں عامر ورک بتالیہ، ظفر ببلی بھٹی، انگلینڈ توں بلبیر سنگھ کنول، سپین توں شبیر حسین آزاد، یونان توں اشفاق احمد، سعودی عرب توں ریاض احمد، بحرین توں حمزہ خان، سائپرس توں عامر چیمہ، ناروے توں تصور عزیز وڑیچ، چڑھدے پنجاب توں ڈاکٹر نرمل سنگھ پنجابی ستھ لامبڑا، موتا سنگھ سرائے پنجابی ستھ یو کے، بھوپندر سنگھ، بٹو لہری، ہریانہ انڈیا توں جگجیت سنگھ، گرچرن نورپور، دلجیت نورپور، کلاش بہادر، پینٹا فاضلکا، سبھاش صوفی، رمیش دیوانہ، سرسا رانیاں توں کیول ساما، جموں توں رمنیک سنگھ، ڈاکٹر چنی، راجستھان توں گردیال سنگھ انسان، چندی گڑھ توں ہروندر سنگھ، ہریانہ انڈیا توں راجو سنگھ امبالہ۔ تے میرے سجنو، ہن آؤنے آں اسیں اپنی اج دی داستان ولے۔ کسے پنڈ وچ اک پنڈت رہندا سی۔ اوہدے کول کوئی کم کار نہیں سی رہ گیا۔ گھر وچ انج بھکھ پے گئی بھئی کھان نوں اک دانا نہ رہیا۔ پنڈت بڑا پریشان ہویا تے سوچن لگا، میں تے منگن وی نہیں جا سکدا، ایہہ تے میرے واسطے مہنا اے، نالے منگنا کیہڑا سوکھا اے؟ 50 گلاں کر کے منگنا پیندا اے بھئی بھگوان تہاڈا بھلا کرے، تہاڈے بچے جین، تہانوں کدے بھکھ نہ آوے، سدا رنگ لگے رہن، تہاڈے بچے چنگے پڑھ جان، اوہناں نوں چنگے رشتے لبھ جان تے چنگیاں نوکریاں لبھ جان۔ اینا کجھ کہہ کے منگنا پیندا اے تے فیر دین والے دی مرضی، اوہ بھاویں جھڑک کے رکھدا اے تے بھاویں چونڈھی آٹا پا دے۔ اوہ کہن لگا، ایہہ تے میرے کولوں نہیں ہونا۔ بھکھ نال مرن توں چنگا اے مردا مردا کسے دا رج کر جاواں۔ ایہہ سوچ کے اوہ جنگل ول نوں نکل گیا۔ اوہ چوکھے سنگھنے جنگل وچ جا پجا، جتھوں گدڑاں، بگھیاڑاں تے شیراں دیاں آوازاں آؤندیاں پئیاں سن۔ اوہنے سوچیا، ایتھے کوئی نہ کوئی جناور تے مینوں کھا ای جاؤ۔ اوتھے رکھ تے اک طوطا تے ہنس بیٹھے سن۔ اوہ دوویں شیر دے صلاحکار سن۔ اوہناں نے بندے نوں آؤندا ویکھیا بھئی ایہہ تے سدھا شیر دی گفا ول جا رہیا اے۔ اوہ دوویں اک دوجے نوں کی کہندے نیں، ایہہ تہانوں گا کے سنا رہے نیں صادق بھٹی باغ موڑ والے۔ ریکارڈ کردے نیں لالا جی تے لکھدے نیں شاعر نذیر سلطانی۔ ویکھیا اوہناں بندہ آؤندا، شیر دے کھرنے جاندا۔ شیر تے خونی جیہڑا یارو، بندے پاڑ کے کھاندا، او بندے پاڑ کے کھاندا۔ طوطا آکھن لگا، ہنسا جان ایہدی وی جانی۔ شیر نے کیتا حملہ اس تے، منگنا وی نہیں پانی، او منگنا وی نہیں پانی۔ کی کریے، کنج بچائیے، بھلا جے ایہدا ہووے۔ جے کر مر گیا ایہدا سجنو، بیوی بچہ رووے، او بیوی بچہ رووے۔ دوویں آئے شیر دے کول تے آ کے اوہنوں کہندے، تیرا پیو تے دادا جیہنوں یار گرو سی کہندے، او یار گرو سی کہندے۔ تیرے وی اج بھاگ نیں کھلے، گھر تیرے ول آؤندا۔ اساں تے ڈٹھا جنگل دے وچ تیرے گھر ول بھوندا، او تیرے گھر ول بھوندا۔ کریں توں اوہدا مان سمان، بھاگ تیرے اج کھلے۔ تینوں روگ نیں لگے جیہڑے، پل وچ یارا کھلے، او پل وچ یارا کھلے۔ چوکھا یار شکار توں ماریں، بھکھا روے نہ کوئی۔ تیری زندگی سوکھی ہو جو، دکھ نہ روے کوئی، او دکھ نہ روے کوئی۔ چنگی خدمت کر لئیں اوہدی وانگ پیو تے دادے۔ جے رکھیں مان توں اوہدا، بھاگ لگن گے ڈاڈھے، او بھاگ لگن گے ڈاڈھے۔ جدوں غار دے اندر آیا، ذرا نہ اوہ ڈریا۔ اپنے ولوں اوہ تے بندہ پہلوں سی مریا، پہلوں سی اوہ مریا۔ شیر نے ڈٹھا آؤندا اوہنوں، چمے پیر جی اوہدے۔ کیتا اوہدا مان سمان تے ہور کی کرنا شودے، او ہور کی کرنا شودے۔ میرے سجنو، پنڈت سوچن لگا، اج شیر رجا ہونا اے، اس لئی مینوں نہیں کھادا تے نہ مینوں کجھ آکھیا اے۔ چلو کوئی گل نہیں، کل کھا لئے گا۔ طوطا تے ہنس وی آ کے آکھن لگے، توں شیر دا گرو ایں تے اسیں شیر دے مشیر آں، ساڈے ولوں وی تینوں ست سلام۔ شیر نے اپنے مشیراں نوں آرڈر دتا، جاؤ میرے گرو واسطے جنگل وچوں چنگے چنگے پھل لے کے آؤ۔ طوطا تے ہنس گئے تے اوہدے واسطے چنگے چنگے پھل لے کے آ گئے۔ بھکھے پنڈت نے رج کے کھادا، اوہدیاں اکھاں کھلیاں۔ پنڈت سوچن لگا، میں شیر دا گرو کتھوں ہو گیا؟ شاید شیر نوں بھلیکھا پے گیا ہونا اے، پر جدوں ایہنوں یاد آوے گا، ایہہ مینوں ضرور کھا جائے گا۔ اس توں اگے دی داستان تہانوں گا کے سنا رہے نیں لوک داستاناں دے بادشاہ صادق بھٹی باغ موڑ والے۔ سوکھے ڈنگ جی لنگھے اوہدے، خوب اوہنے جی کھادا۔ نکلی بھکھ جی پنڈت والی، رجیا اوہ تاں ڈاڈھا، او رجیا اوہ تاں ڈاڈھا۔ اک دن اوہ جی آکھن لگا، گھر اپنے نوں جاواں، نالے جا کے بیوی تائیں پھل میں یار کھواواں، او پھل میں یار کھواواں۔ چوکھا سونا چاندی دے کے شیر نے ودعا کیتا۔ آخری واری شیر دے گرو نے ٹھنڈا پانی پیتا، او ٹھنڈا پانی پیتا۔ آیا جدوں گھر اپنے نوں، چوکھا راضی ہویا۔ واج ماری اس بیوی تائیں، ویہڑے وچ کھلویا، او ویہڑے وچ کھلویا۔ سونا چاندی ویکھ بیوی جی پچھن لگی اوہنوں، اینا سونا چاندی دس کھاں دتا کیہنے تینوں، او دتا کیہنے تینوں؟ کہندا شیر سی چیلا میرا، خدمت کیتی اوہنے، نالے ہنس تے طوطا جیہڑے صلاحکار سن دونے، صلاحکار سن دونے۔ چھڈ نی کملیے ساریاں گلاں، رج کے ہن جی کھائیے۔ کڈھیے ساریاں کسراں، نالے خوشیاں یار منائیے، او خوشیاں یار منائیے۔ ویلا لنگھیا سب کجھ مکا، فیر جی ہویا بھکھا۔ تھندا مکا گھر چوں اوہدا، کھاون لگا سکا، او کھاون لگا سکا۔ آکھن لگی بیوی مڑ جا فیر توں یار دے بلے، جا کے لے آ سونا چاندی، جا کے دوجے ہلے، او جا کے دوجے ہلے۔ چنگا تیرا چیلا لگدا جس لوایا میلہ، نہ کوئی گھر وچ بکری رہ گئی، نہ کوئی بچیا لیلا، او نہ کوئی بچیا لیلا۔ میرے سجنو، بیلیو تے بزرگو، پنڈت جدوں دوبارہ جنگل وچ گیا تے طوطا تے ہنس کتے ناراض ہو کے شیر دا سنگ چھڈ گئے سن تے ہن اوہدے صلاحکاراں وچ اک گدڑ تے اک کاں سی۔ اوہناں بندہ آؤندا ویکھیا تے بھج کے جا کے شیر نوں آکھن لگے، "شیرا، شیرا، بندہ تیرے گھرنے ول لگا آؤندا اے، اوہدے تے حملہ کر کے چیر پاڑ کے کھا تے نالے بچیا کھچیا سانوں وی کھوا۔" شیر نے گھرنے چوں باہر نکل کے ویکھیا تے کہن لگا، "ایہہ تے اوہی اے جیہنوں میں گرو کہندا ساں۔" شیر نے اوہنوں جی آیاں نوں آکھیا تے آکھیا، "ہن ایتھے تیرے رہن دی کوئی جگہ نہیں۔ توں بچیا کھچیا سونا لے کے ایتھوں چلا جا۔ اج توں بعد ایتھے نہ آئیں۔ میرے جیہڑے چنگے صلاحکار سن، اوہ بدل گئے نیں تے ایہہ نہ ہووے پئی اگلی واری نویاں صلاحکاراں دے آکھے میں تینوں چیر پاڑ کے کھا جاواں۔" میرے سجنو، نیک صلاحواں دین آلے وی اللہ دی نعمت ہوندے نیں۔ پنڈت نے اوہ سونا چاندی لیا تے گھر آ گیا۔ اوہدے نال اوہنے کوئی اپنا چھوٹا موٹا کاروبار شروع کیتا تے فیر کدی اوہ جنگل ول نہیں گیا۔ میرے سجنو، ایہہ گل تے درندیاں پرندیاں دی اے، پر سبق انساناں واسطے وے پئی صلاحکار وی رکھو تے سجن وی رکھو تے چنگے رکھو، جیہڑے تہانوں نیک صلاحواں دین۔ اکثر جوان منڈیاں وچ انج دے یار ہوندے نیں جیہڑے اوہناں نوں پٹھیاں راہواں تے لاؤندے نیں، پٹھیاں صلاحواں دیندے نیں تے اوہدی اخیر مندی ہوندی اے۔ تے جے چنگے یار ہون، چنگیاں صلاحواں دین تے اوہ بندہ کدی وی نہیں ہردا، کسے میدان وچ نہیں ہردا۔ میرے سجنو، بیلیو تے بزرگو، ایہہ سی ساڈی اج دی داستان تے ایہدے نال ہی جی ایس سٹوڈیو ولوں شاعر نذیر سلطانی، ریکارڈسٹ لالا جی تے لوک داستاناں دے بادشاہ صادق بھٹی باغ موڑ والے نوں اجازت دیو۔ اسیں فیر کسے نویں داستان نال دوبارہ حاضر ہوواں گے۔ اودوں تک رب راکھا، رب راکھا، رب راکھا۔